صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ تے میرے عیباں نالوں یا رب تیری رحمت بہت ودھیری میرے عیباں نالوں یا رب تیری رحمت بہت ودھیری تے میری ذات صفات کی پوچھے کوئی ذات اوقات میں میری تے میں صلاح بخش دے اس آسی امت تے یا رب نے گھٹ دی رحمت تیری بخش دے بھئی عامر نو تے یا رب نے گھٹ دی رحمت تیری تے سیسے